بدو، ایہہ تیری جے تے جیونی اے تے ٹھیک اے، تے نہیں تے تیری لاد اے۔ میرا دل کردا تینوں ملنے نوں۔ بڑا وساہ نہیں کھاندی میرا من پئی۔ اساں دوہاں جنیاں کٹھیاں کھیڈنا، کتے نہیں جانا وی، ویہڑیوں باہر نہیں جانا۔ اچھا بئی، اللہ تندرستی دے۔ ماں، کی ناں جے اپنا؟ ہیں؟ ناں کی جے؟ ناں؟ میرا؟ ہاں جی۔ صابرہ بی بی۔ صابرہ۔ تے والد صاحب دا کی ناں جے؟ پیو دا؟ ہاں جی۔ غلام حسین۔ غلام حسین۔ تے کنی کو عمر ہو گئی جے؟ میری؟ ہاں جی۔ دسیا، 8 سالاں دی ہاں جدوں میں اودھروں آئی ہاں۔ اچھا، اودھر تہاڈا کیہڑا پنڈ سی؟ 8 سالاں دی۔ کوڑیاں چک۔ اودھر تہاڈا پنڈ کیہڑا سی؟ کوڑیاں چک۔ کوڑیاں چک۔ تے جیہڑے آلے دوالے دے پنڈ ہن، اوہناں دے ناں لوو۔ نال خان پور سی، پلوٹا سی۔ اچھا۔ فیر ایدھر مانڈلیال سی۔ اچھا۔ ہور کیہڑے کیہڑے پنڈ ہن، ناں لوو۔ نہیں، ایہو پنڈ آ۔ ایہدا ناں بدو سی۔ اچھا۔ تے ماں، باقی دے وی ناں لوو بچپن دے ساتھیاں دے۔ کوئی نہیں سی۔ اچھا۔ آہندی سی، آئی اے تے آہندی اے، باجی، ایہہ دادو کتھے اے؟ ہاں جی۔ میں آکھیا، دادو ایتھے گیا۔ تے میں ہک ماری، میں کہیا، لالا اورے آ۔ ایہدے وچ گلاں کری۔ دادے اپنے نوں۔ ہاں۔ واج ماری، میں کہیا، لالا اورے آ۔ اچھا۔ اوہدا ناں دت سی۔ اچھا۔ میں کہیا، اورے آ، بدو اے سدے کھڑی۔ ہاں جی۔ اوہ آیا جس ویلے تے اوہناں دے کول گئے، آہندی اے، اے تاؤ، اوہ اج تینوں آکھے کدے، چاچو تے باپو بیٹھے دے ہن۔ ہاں جی۔ اوہ ویہڑے چ ہی ہن، کار ترے۔ ہاں جی۔ بیٹھے دے ہن، تے آہندے ہن بھئی راتے نوں ایہناں نوں ستے دیاں نوں وڈھ چھڈاں گے۔ اچھا۔ تے وڈے گھر بوہا ایہناں دا سانبھ لاں گے، سوکھے جیہے بڑے ہن۔ ہاں جی۔ تے اوہ گھر بوہا اسیں سانبھ لاں گے۔ اچھا۔ اچھا، ایہہ ٹھیک بدو؟ بدو ٹھیک اے دھیے؟ ایہہ آہو، چاچو تے باپو ایہہ صلاح کرے کردے ہن۔ تے میں سنے کردی ہاں، تے میں کہیا میں دس آونا اوہناں نوں۔ اچھا۔ تے ایہناں نوں نیانیاں نوں کڈھ پلوٹے، اوتھے پڑھڑی کڈھ ایہناں نوں، ایہہ چھڈ، کل چھڈ۔ السلام علیکم۔ مینوں تے ویر سی 2 سالاں دا، ٹھیک۔ مشتاق۔ اوہدا ناں سی مشتاق۔ اماں نوں پچھلے دیاں۔ ویر دا ناں۔ ہاں جی۔ پنڈ پچھلا۔ فیر بھین میری سی، اوہدے نوں ویر نوں چھوٹی، 2 سالاں دی۔ اچھا۔ 2 سالاں دی اوہ سی۔ ٹھیک اے۔ تے 2 سالاں دی ایہہ زینب سی۔ اچھا۔ بس ایہہ چار پنج بھین بھرا ہاں۔ تے فیر کی ہویا جدوں دسیا اوہنے، بدو نے؟ بدو نے دسیا۔ فیر تسیں کی کیتا؟ بدو نے دسیا بھئی چاچو تے باپو صلاح کرے کردے ہن بھئی رات نوں ایہناں نوں وڈھ چھڈاں گے ستے دیاں تے گھر بوہا اسیں سانبھ لاں گے۔ ٹھیک اے۔ تے اوہ میں ایہہ سنے کردی ہاں تے، دادو، ایہناں نوں کڈھ چھڈ پڑھڑی نیانیاں نوں۔ اچھا۔ ایہہ فیر میری دادی نے، دادے نے آکھن لگا بھئی تسیں جاؤ۔ اچھا۔ تے میں تے دادی تہاڈی رہنے آں ایتھے گھر۔ ہاں جی۔ اوہ اسیں رہے، اوہ چلے گئے، سانوں لے گیا پڑھڑی بھا۔ ایہدے الگ تک۔ پڑھڑی لے گیا جس ویلے تے اوتھے جا کے تے اوہناں نوں وی لیا نال۔ تے فیر اسیں سدوال آ گئے۔ ہاں جی۔ پھوپھی سی میری اوتھے، اوہناں نوں وی لے تے سدوال آ گئے۔ اچھا۔ سدوال آئے تے فیر ایہہ، اوہ بڑا کم سی پتر، بڑا خراب۔ بڑی سدوال دے کول آ گئے؟ آ بڑی آ سدوال دے کول، اچھا۔ اوپیاں دے کول گئے۔ فیر گئے اسیں جنڈیالے۔ اچھا۔ فیر گئے جنڈیالے۔ ٹھیک۔ جنڈیالے ایہہ بھٹی ہن جنے، فیر سمجھتے ممو ایہہ آکھن بھئی یار ساڈے کول آ۔ اچھا۔ ایہہ اوتھے چلے گئے اسیں۔ ہاں جی۔ سوہنے کوٹھے سن، مکان چھتے دے پکے، اتے چبارا پایا دا، ہاں جی۔ تے اسیں اوتھے رہندے رہے آں۔ اچھا۔ فیر میں سکول وی پڑھی۔ اچھا۔ اوتھے وی جنڈیالے والے سکول چ پڑھی رہی آں۔ اچھا، کنی کلاساں پڑھے او؟ پنج، تن جماعتاں پڑھیاں۔ ہاں جی۔ تے چوتھی چ چڑھی آں تے فیر میرے دادی تے دادا تے اوپیاں والے سارے گئے میرے گل پے گئے، وچے مامے ہن، ہاں جی۔ وچے ماسیاں، سارے اکٹھے ہوئے دے، پھوپھیاں۔ اوہ آکھن لگے بھئی جے توں بھئی ایتھے رہنا تے سانوں وی جنڈیالے لیا۔ اچھا۔ اسیں آکھیا، میں آکھیا دیکھاں۔ تے بھا آہندا بھئی یار کی کراں میں ہن۔ تے چلو فیر ایہہ، فیر اوپیے اسیں آئے آں۔ اچھا۔ فیر اوپیے آن کے رہے آں۔ اچھا، ایدھر آ کے فیر تسیں اوپیاں باقی زندگی گزاری؟ ہیں؟ فیر تسیں اوپیاں رہے او؟ آ اپیے۔ اچھا۔ تے پچھے تہاڈی کنی پیلی سی؟ پچھے 100 کماہ دے مالک ہن۔ اچھا، تے ایدھر آ کے فیر کنی ملی؟ ایدھر فیر اوہ پتا نہیں، اوہ 12 کلے آ کہ ہاں، تھوڑی ہے۔ کنی آ، مینوں نہیں پتا، میں نہیں کدے پُن تے جس طرح تسیں اودھروں آئے ہو، فیر رستے چ کیہڑی کیہڑی پریشانی ہوئی؟ ہاں، اسیں پہلے ہلے چوں امن چ آ گئے آں۔ اچھا۔ جدوں اسیں سدوال آئے آں، ہاں جی، تے وڈھ ٹک ڈے پئی ہون۔ اچھا۔ فیر ایہہ سدوالیے ہن، ست اٹھ بھرا ہن۔ اوہ ساڈی پھپھی ایہہ لگدی سی، اوہدے منڈے ہن۔ اچھا۔ اوہ آکھن لگے بھئی توں میاں ساڈے نال چل، پیو میرے نوں۔ ہاں جی۔ بھئی نال ساڈے چل، تے سرے پکے دا جندرا سی پتل دا، جیہڑا مار کے بوہے نوں تے آئے ہاں۔ اچھا۔ اچھا، تے دادی تے دادا ہن جیہڑے، ایہہ فیر وڈھ ٹک لگ پئی ہون، ایہہ دوئے ایتھے لہری آن نکلے۔ اچھا۔ لہری پھپھی سی ساڈی۔ اچھا۔ اوہ اوتھے آ گئے۔ ٹھیک ہے۔ تے باقی جی آکھن پئے ہن کی کرنا ہے، کوئی جی چاچی تے چاچا تے تائی میری، اوہ اوتھے ہن ٹوآنے۔ اچھا۔ ٹوآنے اوہناں دی بھین، اوہ اوتھے چلے گئے ہن۔ اچھا۔ تے نکھڑے پکھڑے دے ہن، فیر اکٹھے ہوئے نیں اپیے سارے۔ اچھا۔ فیر سارے اوتھے اوہ اکٹھے۔ مینوں آکھن بھئی جندرا، چل سانوں تے جندرا کھول کے دے، ہاں جی، تے سامان اسیں تہاڈا لین۔ اچھا۔ پیو میرا آکھن لگا، جھولی لا کے منگ کے کھا لاں گا تے بچے پال لاں گا۔ میں نہیں جانا وی، تے تسیں ایہہ لو چابی، جیہڑا سامان لیاوو تہاڈا، میرا، میں کوئی حقدار۔ اچھا۔ اسیں نہیں مڑ کے گئے وی، اسیں ہلے سوں پہلاں آ گئے۔ اچھا۔ والد صاحب کنی دیر زندہ رہے ہن ایتھے آ کے؟ ہیں؟ ابا تے پتا نہیں کنے سال ہوئے موئے دے، مینوں ایہہ وی نہیں پتا۔ اوہ میں وی دیکھیا دا پا۔ اچھا۔ تے کنیاں بھیناں بھرا تسیں ایس ٹائم زندہ؟ میرا ویاہ کر کے تے فیر اوہ ایہہ سارے دوہتری دوہترے تکے دے نیں۔ نور احمد، فضیل تے میرے کچڑ سی۔ آہو، آہو۔ تھوڑی تے ہوندا ہے۔ کنیاں بھیناں بھرا تسیں ایس ٹائم زندہ ہو؟ ہیں؟ کنے بھیناں بھرا نیں جیہڑے جیوندے نیں ایس ٹائم؟ کنے بھیناں بھرا؟ ہاں۔ پنج۔ پنج بھرا، پنج بھیناں۔ تے ایس ٹائم کنے جیوندے نیں؟ ہاں۔ صالحہ مر گئی تے وڈا بھرا ہے تے دلاور وی ہے۔ اچھا۔ دلاور وی، مشتاق وی، ہاں۔ صالحہ وی۔ اچھا۔ ایہہ ترے بھیناں بھرا نیں مر گئے۔ ہاں، اچھا۔ باقی نیں جیہڑے اوہ اجے ہالی تے ہے، تے میں مویاں نوں ہو گیا ہن پئی دی پترا۔ اللہ معاف کرے۔ تے اوہ پنڈ جیہڑا تہاڈا بچپن دا، اوہ یاد آندا؟ ہیں؟ یاد آندا پچھلا جیہڑا پرانا پنڈ آ جیہڑا؟ کتھے کھیڈدے ہوندے ہو؟ آہو، میں آکھدی رہی آں نا، وی رولا پیا ہے، اسیں جانا، جانا، ریاستیاں نے جانا۔ تے میں کہیا، "ویر، مینوں لے چلیو نال، میں تہانوں اپنا باغ وی دساں گی۔" ہر رنگ دا بوٹا ہی لایا دا اوہدے چ۔ جموں رہندا سی میرا تایا، نوکر سی فوج چ۔ اچھا۔ ایہہ اوتھوں لیاوندا رہیا بوٹے۔ تے باغ سی بوہے دے وچ، ایچاں بوہا ساڈا تے اگے نیائی، اوتھے باغ لایا۔ اچھا۔ تے ہر رنگ دے پھل فروٹ اوتھے پیندے ہن۔ ٹھیک ہے۔ ہاں۔ پنڈ وچ کنے گھر ہن جیہڑے ہندوآں دے ہن؟ پنڈ دا نہیں پتا وی ہن، اوتھے تھوڑے جیہے گے ہن۔ بھئی چاچے تائے ہن پا دے، پیو میرے دے تائے دے پتر ہن پنج۔ ہاں جی۔ فیر اوہ وی وکھرے وکھرے ہوئے دے ہن۔ تے نہ اودوں اکٹھے گے ہن، اودوں ایہہ اکٹھے گے سن۔ تے ہور ایدھر وی گھر ہن، اک ایتھے رہندے نا، اُرے کھنور۔ اوہناں دا کی ناں جی؟ ایہہ وی تھوڑے جیہے گھر سن جی۔ اچھا۔ جیہڑے کھنور والے جی نیں، اوہناں دا کی ناں ہے؟ ناں آؤندا ای؟ کیہدا؟ کھنوریے جیہڑے جی نیں، اوہناں دا ناں دا پتا ای؟ آہو، جعفر ہے منڈے دا ناں اک دا، تے اک دا ناظر۔ اچھا۔ پنڈ چ بکھے کھیڈدیاں رہیاں، پر اوہ کیہڑی گل، گھر تے نہیں نا گنے گئے وی۔ کوئی گل۔ وڈیاں بڈھے فیر دادے میرے نے ساریاں نوں دس چھڈیا نا۔ اچھا، اچھا۔ بھئی یار، جی کڈھنے آئی گل کرو۔ اچھا۔ ایہہ گل وچوں آکھے کری ہے۔ تے فیر سارے جی کڈھ چھڈے۔ سارے چلے آئے۔ اک بڈھے ہن رہندے، اک بڈھا وڈے والا۔ اوہ ایس محلے سی، ایس پاسے ساڈے کول۔ کی ناں سی اوہدا؟ اوہدا ناں دینا سی خورے۔ چیتا وی کدوں رہندا ہے؟ چیتا نہیں رہندا۔ ہن میرا دماغ وی نہیں اوہ صحیح۔ بڑی دیر دی گل۔ ہاں، پنڈ سی ایس طرح آرام گڑھ کھیڈی سی۔ ہاں جی۔ ایہہ ساڈا پنڈ ہے۔ ایہہ اگے مانڈلے والا، اگے پلوٹا، ایس ایس پلونٹھا، ایتھے خان پور۔ سارے جیہنے میں تکے نے نا، اوہ تے مینوں پتہ، پچھان ای۔ اوہ وی اودھر اے۔ بتال ہڈما ای ساڈے کول۔ اچھا۔ ہاں۔ صحیح۔ اوہ ہڈما ای۔ اوہ وقت چنگا سی، ایہہ صحیح اے؟ ہیں؟ ایہہ وقت چنگا یا اوہ چنگا سی؟ اپنے بال بچے چ ایہہ کیہڑا چنگا؟ ایہہ چنگا اے۔ اچھا۔ اوہنوں تے 8 سال دا کی ہوندا؟ تے جدوں پتر آیا، مڑ کے جانے دا ناں گے نہیں لیا وی کسے نے۔ نہ ساڈے نانکیاں نال اوتھے۔ اوہدے لوک ستھاراں دے ستھار وڈھے وڈھے نے۔ وڈھے نے۔ قتل وڈھ ہوئی اے۔ بڑی قتل وڈھ ہوئی۔ پنڈ دا تے کوئی جی نقصان نہیں ہویا نا؟ نہیں۔ اچھا۔ پنڈ دا اکو بندہ اے۔ دین جیہڑا دسے کتے۔ اکو بندہ سی، جیہڑا بڈھا جیہا سی وچارا۔ صحیح اے۔ خورے دینا سی اوہدا ناں۔ تے بابا دینا گے آکھدے رہے آ۔ تے اوہ وچارا وڈھیا سی۔ باقی نے جیہڑے سارے قائم گے آ گئے۔ تے کاہدا کاہدا باغ سی لایا تسیں؟ ہیں؟ باغ جیہڑا لایا سی، کاہدا باغ سی؟ باغ کاہدا؟ امرود، بدام، فیر کھول، ہر رنگ دا بوٹا سی اوہ۔ ہر رنگ دا جموں بوٹے لیاوندا سی اوہ۔ تے تسیں جموں شہر تے نہیں دیکھیا دا؟ ہیں؟ جموں شہر تے نہیں دیکھیا تسیں؟ نہیں، جموں میں نہیں تکیا وی۔ سامبا؟ تایا میرا رہندا سی نا جموں، تے اوتھوں لیاوندا سی۔ اچھا۔ بوٹے تے اوہ لاندا سی۔ تے ایہہ وی اودوں رولے چ اوتھے گے رہ گیا سی وچارا۔ ہاں۔ اسیں ایدھر نکھڑ پکھڑ گئے تے اوہ آکھے پئی خورے مر گئے نے۔ تے کتھے رلیا سی تہاڈے نال؟ ہاں، رلیا فیر کی؟ فیر آئے نا اپیے سی۔ اپیے پہلاں سدوال رہندے ہن۔ تے سدوالوں فیر اینے جیاں دی روٹی تے نہیں نا پکدی۔ تے اوہ ایہہ آکھن لگے پئی اپیاں بیلی اے، ہندو گے ہن سارے اوتھے۔ تے دو گھر رائیاں دے ہن تے دو گجراں دے ہن اودوں اپیے۔ اوہ گجر وی ایتھے دے ہن تے رائی وی ایتھے دے ہن۔ ایہہ پھپھڑ فروز آیا تے اوہنے تکیا جسلے تے جندرے وجے دے۔ تے آہندا پئی ایہہ گھر ایہہ سارے ویہلے نے۔ چلو تہانوں اپیے واڑاں اے۔ ایہنے فیر سانوں اپیے لیاندا۔ اپیے لیا کے تے فیر ایہنے جندرے بھنے۔ آہ چابیاں تے نہیں ہن نا کول۔ جندرے بھنے۔ تے فیر آکھن لگے، فیر تسیں ایتھے رہوو۔ ساڈے جی اپنے بندے نے، جیہڑے ہن بھرڑی والے، اوہ اپنے بندے نے، اوہ ایس پاسے۔ ہاں۔ تے سن 65 وچ کوئی ہوش اے 65 دی؟ ہاں، ترگے رمال۔ ہاں۔ اچھا۔ ایہہ جیہڑا اے اجڑیا۔ آہو، آہو۔ آہو، تے ایتھے ترگے رمال گئے ہاں۔ تے نال گئے لالا وی سی۔ ہاں۔ لالا تاج وی۔ ایہہ جی سارے اکٹھے گئے ہن۔ تے جسلے دیپوکی گئے، تے ایتھے تیرا لنگر کی، ہاں۔ لنگر کی گئے۔ تے اوتھے ایہدی بھین سی موندری ہوراں دی۔ آہو۔ اوہدے گھر۔ اوہ اگے سارے نس گئے دے۔ نس گئے۔ تے اکو بڈھا گھر۔ فیر اوہ آکھن لگا پئی کوئی گل نہیں، تسیں آ جاؤ۔ اوہنے جندرے کھولے تے اسیں اوتھے رہے، رات رہے۔ تے وڈلا ہویا جسلے تے بیبے دی وی مینہہ سوئی دی سی۔ ہاں۔ ایہناں دی وی تے ساڈی وی سوئی۔ تے اوہ دھار کڈھی اوتھے تے کھیر پکائی، ایڈا پتیلا سی جیہڑا اوہنے ددھ پا کے۔ تے جسلے بیٹھے کھان، کھان لگے تے اوہ روٹیاں لئیاں تے کھیر پا پا کے تے کھان پئے۔ اونے چر نوں رولا پے گیا پئی، آ گئے ہندو، آ گئے ہندو، آ گئے۔ لالا تاج آکھے، او چلو نکلو، او سڑکوں پار ہووو، او سڑکوں پار ہووو۔ فیر اسیں گئے دیپوکی۔ فیر دیپوکی گئے۔ دیپوکی رہے آں کوئی 3-4 دن۔ فیر جدوں بند ہویا نا کم، تے فیر اسیں ترگے رمال آئے۔ اچھا۔ ترگے رمال رہے آں۔ تے اوتھے وکھری اپنی پکانی تے وکھری کھانی۔ بنا ٹپاں تے میں چلے جاں اپنے پنڈ۔ اوہناں تے مینوں تکیا رہنا، پچھان لیندے ہن۔ پچھان لیندے، موئے کیہنے پچھاننا؟ ہونا سی، ایہہ وچھوڑا پینا سی۔ وساہ نہیں کھاندی۔ اپنے جی اپنے کول نے، وچھوڑا کر اپنے جیاں دی۔ اوہنوں آکھیں تے میں چلی جاندی۔ ویر نوں آکھاں، میں کہیا، ویر مینوں لے چلیں، میں تینوں اپنیاں پیلیاں وی دساں دی، میں تینوں اپنا باغ وی دساں دی۔ اچھا۔ تے سارا کھیہ وی دساں دی۔ جنا اوہناں دا سی، اوہناں دا وی الگ کراں دی۔ اوہ مڑ کے گئے ای نئیں۔